میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینائیں پاک تے نادل ہون والا اللہ دا قرآن بیان کردہ فرمایا یا ایوہ الذین آمنوا باللہ ورسولہ فرمایا امام دا دعویٰ کرنے والو آمنوا باللہ اللہ تے مان لے کے آؤ ورسولہ اور او دے رسول تے مان لے کے آؤ۔ حضرات محترم غور نال ترجمہ سنو گے تے تواڈے ذہن اندر ایک سوال آئے گا، میں ترجمہ دوبارہ دہرانا وا شاید تواڈے دے نام در سوال آ جائے۔ فرمایا یا ایوہ الذین آمنوا اے امامدارو آمنوا باللہ اللہ تے مان لے کے آؤ اور اللہ دے رسول تے مان لے کے آؤ۔ چلو میں ہی تانوں سمجھا دینا وا، پہلے اللہ فرماندے نے اے امام دارو، پھر اللہ فرماندے نے مان لے کے آؤ۔ جے پہلے امامدار نے پھر ایمان لے کے آن دا مانا کیے تے جے نا جے مان لے کے آنا ہے پھر انہوں امامدار کہہ کے بلان دا مانا کیے۔ اصل وچ گل لے وے اللہ دسنا چاہتے نے کئی بندے صرف نا دے مومن نے، کئی بندے صرف دعوے دے مومن نے، کئی بندے صرف اشتہاراں دے مومن نے، کئی بندے صرف الفلکساں دے مومن نے، کئی بندے صرف ناریاں دے مومن نے۔ ناریاں نال گل نہیں بندی، فلکساں تے نام لکھن نال گل نہیں بندی، کھوکھلے دعویاں نال گل نہیں بندی۔ گل ادو بندی ہے جدو بندہ صحیح معنیاں دے اندر نبی پاک دی ذات پاک تے ایمان لے کے آمدا ہے۔ ایویں کو بندہ کہندا رہے میں کملی والے نال بڑا پیار کرنا، بڑی محبت کرنا، اے وچ کئی بڑھے بڑھے بابے بیٹھے نے جان دے نے پرانے دور جڑے سکھ سن نا، کئی سکھ انج دے گزرے نے جنہاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شان اندر شعر پڑھے نے، جنہاں نبی پاک دی عظمت دے اندر بڑے بڑے نغمے گائے نے۔ بلکہ کہ ہندو دا ایک شعر میں تانوں سنا دینا ہوں، شیتل کومل بول تمہارے اے بطحا کے راج دلارے، شیتل کومل بول تمہارے اے بطحا کے راج دلار، چہرہ ان کا چاند پونم کا، چہرہ ان کا چاند پونم کا، زلفیں ان کی بادرکار، ان کے چرن کی دھول ملے تو ان کے چرن کی دھول ملے تو نینن گجرا ڈاروں پیارے۔ اللہ اللہ۔ اب یہ ایک ہندو نے شعر لکھا ہے، نبی پاک کی عظمت میں لکھا ہے اور بڑے پیارے جملے وہ کہتا ہے کہ نبی پاک علیہ السلام دا چہرہ اینا خوبصورت ہے، اینا 14ویں رات دا چند بھی خوبصورت نہیں، آپ دیاں زلفاں اینیاں کالیاں نے کہ جناب آسمانہ تے چھان والے کالے بادل بھی ایڈے کالے نہیں۔ مینوں کتے آپ دے قدماں دی دھول مل جائے تے مینوں اپنی آنکھاں دا سرما بنا لواں۔ اللہ اللہ اللہ، اے ان ساریاں گلاں کرن والا ہے کہ ہندو بندہ ہے،
बेशक ये गल्लां कही जाए लेकिन उन्हां गल्लां दा फायदा नहीं। असीं उहनूं कह नहीं सकदे नबी पाक दा दीवाना परवाना है। ये सही माने दे अंदर दीवाना परवाना उदों बनेगा जब मेरे पैगंबर ते ईमान लैके आएगा, मेरे पैगंबर दी जाते पाक ते ईमान लैके आएगा। हज़रात मोहतरम पता लगा सिर्फ दावा काम नहीं आंदा, सिर्फ खोखलियां गल्लां काम नहीं आंदियां, सिर्फ खोखले नारे काम नहीं आंदे। जदों तक बंदा नबी पाक दी जात ते ईमान नहीं लैके आंदा। ईमान पहला हक है मेरे पैगंबर दा। ईमान किनू कहंदे ने? मैं जड़ा बार बार कह रहा ईमान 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 ईमान, चलो तुहानू थोड़ा जा समझा देने आ ईमान किनू कहंदे ने। मैं ईमान समझाण वास्ते एक मिसाल दिया करना, अज भी देवांगा। हज़रात मोहतरम ईमान इनू कहंदे ने। मैं तकरीर करदा पिया, मैं तुहाडे अल वेखदा पिया, तुसीं मेरे वल वेखदे पे हो। मैं आखां बाहर बड़ी तेज बारिश लत पई है, इत्थों तुहाडे जो एक बंदा बाहर जांदा है इंज बारिश दे फिजा अंदर हाथ करदा है, ओहदे हाथ उत्ते बारिश दे कतरात गिरदे ने, वापस आंदा है आके कहंदा मौलाना मैनू यकीन हो गया है वाकई बाहर बड़ी तेज बारिश हुंदी पई है। इनू यकीन नहीं कहिंदे, इनू ईमान नहीं कहिंदे, बल्कि इनू तस्दीक कहिंदे ने। फिर ईमान किनू कहंदे ने? ईमान इहदा नाम है मैं तकरीर करदा पिया, मैं तुहाडे अल वेखदा पिया, तुसीं मेरे वल वेखदे पे हो। मैं आखां बाहर बड़ी तेज बारिश लत पई है, इत्थों तुहाडे चो कोई बंदा बाहर जावे भी कोई ना, पिछे मुड़ के वेखे भी कोई ना, हर बंदा इत्थे बैठिया बैठिया कह देवे मौलाना तुसीं कह दिता ते मैनू यकीन आ गया। इनू यकीन कहंदे ने, इनू ईमान कहंदे ने। हुण वेखो ना जन्नत मैं भी नहीं देखी, जन्नत तुसी भी नहीं देखी, जन्नत है कि कोई ना? जन्नत है क्यों? नबी पाक ने कह दिता सानू यकीन आ गया। जहन्नम मैं भी नहीं देखी, जहन्नम तुसी भी नहीं देखी, जहन्नम है कि कोई ना? जहन्नम है क्यों? नबी पाक ने कह दिता सानू यकीन आ गया। फरिश्ते मैं भी नहीं देखे, फरिश्ते तुसी भी नहीं देखे, फरिश्ते है कि कोई ना? फरिश्ते है क्यों? नबी पाक ने कह दिता सानू यकीन आ गया। हज़रात मोहतरम ईमान दा नाम है जिहड़ी गल नबी पाक दी जुबान चो निकलावे हक के, जो सुना कह देवे पाक के, जो कमली वाकाना कह देवे ला शक। ज़माना गलत हो सकता है, कानून गलत हो सकता है, दस्तूर गलत हो सकता है, जज गलत हो सकता है, वकील गलत हो सकता है, अल्लामा फहामा गलत हो सकता है, आसमान दड़ाम करके जमीन ते गिर सकता है, जमीन हम दरदराड़ा तै सकदियां ने, समंदराम दरगाह लग सकदियां ने, सूरज मुखालफ सिमत तो तनु हो सकता है, और रोज़े क़यामत कैम हो सकता है। पर मेरे नबी पाक दी ज़ुबान चो निकलिया कोई जुमला गलत नहीं हो सकता। इसे ईमान कहा जाता है कि जो अल्लाह के पैगंबर कह दे वो हक है। अखा बंद करके चुप करके कमली वाले दी गल नू मनना इनू ईमान कहंदे ने। हुण मैं अपने गिरेबान च नज़र पावां, तुसी अपने गिरेबान च नज़र पाओ, क्या असीं इंजी करने आ? इधरों नबी पाक दी हदीस पढ़ के नाल ही मान लैने आ? नहीं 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 नहीं, असीं ते पता नहीं किन्ने किन्ने इतराज करने आ, अगरचे मगरचे चूंके चनाचे, इधर की उधर की, ये है वो है, फलां से पूछूंगा फलां से पूछूंगा, फलां से बात करूंगा फलां से करूंगा। ईमान नहीं, ईमान दा नाम है कि जेड़ी गल कमली वाले दी जुबान चो निकल जावे, बस इधरों गल निकलन दी देरे उधरों नाल ही कह दियो सोने दा हुक्म आ गया, मैं सरे तस्लीम खम कर छड़िया। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां इनू कहंदे ने ईमान। दिल नबी दे प्यार कोलों रजदाई नहीं, दिल नबी दे प्यार कोलों रजदाई नहीं, सोना एहो जिहा जग विचों लभदाई नहीं। मेरे नबी दी जुबान मेरे वास्ते कुरान, किसे होर दा बयान चंगा लगदा ही नहीं।
ਕਿਸੇ ਹੋਰ ਦਾ بیان چنگا لگدا ہی نہیں اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا دراؤ لہذا میں تانوں ایمان سمجھا چکیاں واں ایمان دا نام ہے کہ نبی پاک دی حدیث ویکھ دے جاؤ تے من دے جاؤ ویکھ دے جاؤ تے عمل کر دے جاؤ ویکھ دے جاؤ تے سینے لگام دے جاؤ ویکھ دے جاؤ تے پیار کر دے جاؤ اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا دراؤ اے ہو گیا نبی پاک دی ذات تے ایمان لے کے آنا اے پہلا اصول ہے کل جڑا بھی بندہ تانوں نظر آوے آکھے جی میں نبی پاک نال بڑا پیار کرنا وا تسی ویکھنا ہے کہ نبی پاک دی گل بھی مندا ہے کہ نہیں تے جے نبی پاک دی گل مننے تے پھر من جو بھی واقعی نبی پاک نال پیار کردا ہے تے جے گل مننے ہی کوئی نہ تے ایویں کہی جائے میں صدقے جاواں میں قربان جاواں تے حدیث منن دی واری آوے میں ملتان جاواں جی جی کہے تے سمجھ لو بھائی کو روڑا ہے اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا اے ہو گیا پہلا اصول ہن سنیے دوسرا اصول نبی پاک علیہ السلام نال جڑا بندہ محبت کرنا چاہتا ہے سچی پکی محبت او دری دوسرا قانون اللہ دے قرآن نے بیان کر دیتا ہر قانون قرآن تو بیان کرنا ہے قرآن تو باہر نہیں جانا دوسری گل اللہ پاک دے قرآن نے بیان کیتی ہے جڑا بندہ میرے پیغمبر دی ذات پاک نال واقعی محبت کردا ہے اونوں چاہیدا ہے میرے پیغمبر دی عزت بھی کریا کرے میرے پیغمبر دی توقیر بھی کریا کرے میرے پیغمبر دا ادب بھی کریا کرے کیویں کرنا ہے اے قرآن دسدا ہے فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا دوسرے مقام تے آکھیا ہے لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا اللہ یہ تین ہوا نے تین ہوا اے ویکھو وَتُوَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ تین ہوا اللہ اللہ میں قربان جاواں کئی بیلی کہندے نے تسی ہو ماندے ہی نہیں اسی تے ہو کئی جانے ہاں وَتُوَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ تین ہوا او ہوا نہیں یہ عربی دیاں ہوا نے عربی میں ہو ضمیر ہوتی ہے ہو دا مطلب ہو دی ضمیر لوٹ دیئے واپس کتے وال فرمایا لیتو میں ترجمہ کرنا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَتُعَزِّرُوهُ ادا معنی عزت کرو کہ دی نبی پاک دی وَتُوَقِّرُوهُ توقیر کرو کہ دی نبی پاک دی وَتُسَبِّحُوهُ تسبیح بیان کرو کہ دی اللہ پاک دی پہلیاں دو ہوا میرے پیغمبر وال لوٹ دیاں نے اینڈ والی ہو اللہ پاک وال لوٹ دیئے ہون ذرا تسی غور کرو تے تو انو مسئلہ سمجھ آئے گا اللہ پاک فرما دینے وَتُعَزِّرُوهُ میرے پیغمبر دی عزت کرو وَتُوَقِّرُوهُ میرے پیغمبر دی توقیر کرو وَتُسَبِّحُوهُ اللہ پاک دی تسبیح بیان کرو اندازہ کرو نا اللہ پاک نے میرے پیغمبر دی عزت دا حکم پہلے دیتا ہے اپنی تسبیح دا حکم بعد وچ دیتا ہے اللہ پاک دسنا چاہندے نے جڑا میرے پیغمبر دی عزت نہیں کردا میں او دی تسبیح قبول میں او دیاں تسبیحاں قبول نہیں کردا میں او دے من کے ٹھن کے قبول نہیں کردا میں او دا ٹک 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 قبول نہیں کردا میں او دیاں جلیاں قبول نہیں کردا اگر چاہتے ہو اللہ کے ہاں تمہارا مرتبہ بنے اللہ
اللہ کے ہاں تمہاری زبان سے نکلے ہوئے جملے قابل قبول ہو تو میرے پیغمبر کی عزت کرنا سیکھو، میرے پیغمبر کا احترام کرو۔ جو کملی والے کی سادے لفظوں میں یوں سمجھ لو، جڑا میرے سونے دی عزت نہیں کردہ عرش والا رب او دی عزت کردہ نہیں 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 نہیں۔ اللہ اللہ توجہ کرنا درام فرمایا پہلے میرے پیغمبر دی عزت کرو، میرے پیغمبر دی توقیر کرو، میرے پیغمبر دا ادب کرو۔ ہن ادب کیویں کرنا ہے؟ ادب کرم دے دو تین طریقے نے۔ میرے پیغمبر دی ذات پاک دا ادب کرنا ہے، میرے پیغمبر دی بات پاک دا ادب کرنا ہے، میرے پیغمبر دے نام پاک دا ادب کرنا ہے۔ اللہ اللہ میں قربان داواں، میں ذات دا بھی ادب تے بات دا بھی ادب تے نام دا بھی ادب۔ نام دا بھی کیویں کرنا ہے بلا؟ سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ کو سکھنے ہاں کہ نبی پاک دی ذات پاک تے نام پاک دا ادب کیویں کرنا ہے۔ صلح حدیبیہ دا موقع ہے، حضرت علی المرتضی صلح نامہ پہلے کدے پہنے مکے دے کافراں دے درمیان تے نبی پاک علیہ السلام مسلماناں دے درمیان لکھا جا رہا ہے۔ اتے معاہدے دے ہیڈ لائن لگی گئے، یہ معاہدہ یہ صلح نامہ کفار مکہ، سردار مکہ، سرداران مکہ کے درمیان اور محمد الرسول اللہ کے درمیان کیا جا رہا ہے۔ اللہ اللہ تو کہندے نے اسی تے توانو رسول مان دے ہی نہیں، اسی تے توانو پیغمبر تے رسول مان دے ہی نہیں، تسی کیوں لکھیا ہوتے محمد رسول اللہ؟ میرے آقا فرماندے نے کی چاندے ہو؟ کہندے نے جی محمد رسول اللہ مٹا دے ہو، البتہ محمد ابن عبداللہ لکھ دے ہو۔ حضرت علی المرتضی نے میرے پیغمبر نے آکھیا فرمایا علی محمد رسول اللہ ختم کر دے ہو، مٹا دے ہو نا۔ تے حضرت علی المرتضی کی فرماندے نے حضرت علی عرض کر دینے سونیاں میرے بچ اتنی جرت نہیں کہ میں تواڈا نا اپنے ہاتھ نال مٹا لواں، میرے کولوں مٹایا نہیں جا سکدا، میرے کولوں ختم نہیں کیتا جا سکدا۔ واہ علی جی میں صدقے جاواں تسی دسیا اے نبی پاک دے اسم دا ادب کیویں کرنا ہے، میرے پیغمبر دے نام پاک دا ادب کیویں کرنا ہے۔ اللہ تے میں تانوں پوچھنا وا جنے بندے بیٹھے ہو ہاں بھی سارے مسلمان ہو جی مسلمان نبی پاک دے نام دا ادب کر دے ہو جی جی بالکل کرنے ہاں کیویں کر دے ہو۔ ایک مثال دینا ہاتھ آپاں پلا کیویں نبی پاک دے نام دا ادب کرنے ہاں۔ ہر بندے دا نام کوئی اور ہوندا ہے لیکن وہ نام دے شروع وچ نبی پاک دا نام پہلے لگاندا ہے۔ مثلا کسی بندے دا نام صدیق ہے تو لکھے گا محمد صدیق، کسی بندے دا نام عمر ہے اور لکھے گا محمد عمر۔ اللہ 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 یعنی ہم نبی پاک کے نام کا ادب کرتے ہیں، اپنے نام سے پہلے کملی والے کا نام لکھتے ہیں محمد فلاں محمد فلاں۔ اے نبی پاک دے نام پاک دا ادب ہے، بڑی سونی گل ہے، بڑی چنگی گل ہے، بڑی زبردست بات ہے۔ لیکن میں ہاتھ بن کے ایک نکی جی گل پوچھنا چاہنا، تیرے نام نال نبی پاک دا نام ہی لگا ہوئے تے تو شراب بھی پیندا ہوویں، نبی پاک دا نام بھی تیرے نام نال جڑیا ہوئے تے تو گانے بھی سندا ہوویں، نبی پاک دا نام بھی تیرے نام نال جڑیا ہوئے تے تو جناب بے حیائیاں بھی کردا ہوویں۔ اے تے گل چنگی نہیں، اے تے گل چنگی نہیں۔ ادب کر میرے پیغمبر دے نام دا جویں سیدنا حضرت علی المرتضی نے کیتا ہے۔ اللہ خوب نام محمد ہے اے مومنو جس میں نکتہ بھی رب کو گوارا نہیں، جو نبی کی محبت سے منہ پھیر لے دونوں عالم نے اس کا گزارا نہیں۔ خوب نام محمد ہے اے مومنو جس میں نکتہ بھی رب کو گوارا نہیں، ظلم پر ظلم سہ کر یہ بولے بلال ظالم و غلط ہے یہ تمہارا خیال، دامن مصطفیٰ میں کیسے چھوڑ دوں اتنا کمزور ایمان ہمارا نہیں۔ اللہ اللہ زندہ باد محمد رسول اللہ۔
اللہ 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 توجہ کر بس اللہ اللہ توجہ کرو باقی سنبھال لو پھولو گلکند بنا لیں گے کم آ جائے گا ہیں اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا میں جنہ بابتاں دا ذکر نبی پاک کے اسم پاک کا بھی ادب کرنا ہے اور آپ کی ذات پاک کا بھی ادب کرنا ہے اور آپ کی بات پاک کا بھی ادب کرنا ہے اچھا ایک اور دو گلہ میں تنو دسنا چاہنا ذرا توجہ کرنا غور کر دے جانا اللہ اے دیکھو نا بعد بندے بیٹے سلام نہیں لیتے پیار لیتے اللہ پاک آپ کو برکت دے جاؤ اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا میں جنہ بابتاں دا ذکر پیا کرنا ذرا محبت نل پیار نل سندے چلے جانا اے نا بعد پین جندہ ہے جدو کو بندہ فوت ہو جاندہ دنیا تو چلا جاندہ ہے نا تے بعد دفعہ سی میت تے ایک چدر ڈالنے اس چدر دے اتے بعد دفعہ آیت الکرسی لکھی ہوندی ہے بعد دفعہ دے اتے چارے کل شریف لکھی ہوندے نے تو اس چدر دے اگلے دو کونے آپ تے نبی پا اللہ پاک دے نام لکھی ہوندے نے پچھلے دو کونے آپ تے نبی پاک علیہ السلام دے نام لکھی ہوندے نے ہن ویکھو نا او چدر جدو سی میت تے پانے تے نبی پاک دے دو نام پاک میت دے پیروں والے چلے جاندے نے یہ ادب نہیں میرے پیغمبر دے نام پاک دا یہ جہالت کی وجہ سے ہو رہا ہے جان بوجھ کر کون کرتا ہے یہ جہالت کی وجہ سے ہو رہا ہے ایسا نہیں ہونا چاہیے بعد دفعہ جندہ ہے انج دیاں چادراں بھی موجود نے جنہ چادراں دیتے درود پاک لکھیا ہوندہ ہے مثلا درود ابراہیمی لکھیا ہے درود ابراہیمی جندر نبی پاک علیہ السلام دا نام پاک 4 مرتبہ آمدہ ہے حضرت ابراہیم علیہ السلام دا نام بھی 4 مرتبہ آمدہ ہے حتیٰ کہ نبی پاک دی آل دا ذکر بھی آمدہ ہے اللہم صلی علی محمد وعلا آل محمد آل کا ذکر بھی ہے میرے پیغمبر کا نام بھی ہے سیدنا حضرت ابراہیم کا نام بھی ہے لیکن وہی چادر جس کے اوپر درود پاک پورے پہ لکھا ہے وہ کبھی تو ہم قبر پر ڈال دیتے ہیں کبھی ہم میت کے اوپر ڈال دیتے ہیں ہن ویکھو نا قبر دے تو چادر پائی ہوئی ہوے جے تے کلمہ شریف لکھیا ہوے کلمے وچ وی تے میرے نبی دا نام پاک ہے درود پاک تے لکھیا ہوے درود پاک وچ وی تے میرے نبی دا نام ہے حضرت ابراہیم علیہ السلام دا نام ہے میرے پیغمبر دی آل دا ذکر ہے اے قبر تے پا دینیا مٹی مٹی تے پا دینیا اسی تے گھر آ جانے قبرستان وچ ہواواں چلدیاں نے درندے پرندے بھی آندے جاندے نے یہ میرے پیغمبر کے نام کا ادب نہیں ہے ادب کیجئے میرے پیغمبر کے نام پاک کا احترام کیجئے میرے پیغمبر کے نام پاک کا ادب کیجئے میرے پیغمبر کی ذات پاک کا اللہ اللہ میں قربان جاواں حضرات تیزی وقار قرآن کہندا ہے لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا ادب کرنا ہے ادب کرنا ہے اللہ اللہ میں قربان جاواں اے ہو گیا دوسرا اصول نبی پاک علیہ السلام نال محبت دا دوجا اصول ہے میرے پیغمبر دا ادب کرنا ہے احترام کرنا ہے جام تو ود کے کرنا ہے اللہ اللہ میں قربان جاواں تے تیسرا اصول کیے حضرات دی میری بات تو سمجھ آ رہی کہ نہیں آ رہی جڑی میں گل کر رہے ہیں سمجھ آ رہی ہے نا اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا دراؤ تیسرا اصول کیے حضرات دی وقار تیسرا اصول ہے میرے پیغمبر دی ذات پاک نال محبت کرنا محبت کیویں کرنا جویں عام اپا نال نہیں جنی میرے پیغمبر دی ذات نال اتنا پیار کرنا جان تو ود کے اپنے بیوی بچیاں تو ود کے اللہ پاک فرماتے نے قرآن پاک اندر فرمایا قُلْ إِنْ كَانَ آبَاؤُكُمْ وَأَبْنَاؤُكُمْ وَإِخْوَانُكُمْ وَأَزْوَاجُكُمْ
وعشیرتکم واموال اقترفتموہا وتجارت تخشون کسادہا ومساکن تردونہا۔ فرمایا کل ان کان آباؤکم، نبی پاک نے محبت کرنی اپنے باپ تو بد کے، وابناؤکم بیٹیاں تو بد کے، واخوانکم پائیاں تو بد کے، وادواجکم دیویاں تو بد کے، وعشیرتکم کنبے قبیلے تو بد کے، وتجارتن اپنی کاروبار تو بد کے، وتجارتن تخشون کسادہ ومساکن تردونہا اپنے گھراں تو بد کے۔ یعنی ساریاں محبتاں پیچھے نے، باپ دی محبت پیچھے، کملی والے دی محبت اگے، بیٹے دی محبت پیچھے، کملی والے دی محبت اگے، گھر تے برادری دی محبت پیچھے، کملی والے دی محبت اگے۔ اے دی وجہ کی ہے ساریاں تو ود کے نبی پاک نال پیار کیوں کرنا ہے؟ اے دی وجہ کی ہے آؤ میں تنوں وجہ دساں۔ دنیا تے جیڑا بھی کوئی کس نال محبت کردا ہے، ہر محبت دے پیچھے کوئی نہ کوئی لالچ ہوندا ہے۔ باپ اپنے بیٹے نال پیار کردا ہے، باپ نو بیٹے تو لالچ تے کوئی نہیں ہوندا، لیکن باپ پہ چاہندا ضرور ہے میں جدو بوڑھا کھواں میرا باپ میرا پتر مینوں کما کے لیا کے دے وے، میرا بیٹا میرے بڑھاپے دی لٹھ بن جائے۔ تے جو ہی بابا بوڑھا کھو جائے تے پتر کما کے نہ لیا کے دے وے تے پاپا ناراض ہو جاندا ہے، محبت نفرت اندر بدل جاندی ہے۔ ماں بھی محبت کر دیے لیکن ماں بھی یہ چاہندی ہے میرے بڑھاپے دی لٹھ میرا پتر بن جائے، میرا پتر میری عزت کریا کرے، میرا پتر میرا احترام کریا کرے۔ تے جے ماں نو گالیاں کڈے پتر، تے جے ماں دی نافرمانی کرے تے محبت نفرت اندر بدل جاندی ہے۔ بھرا بھی محبت کر دینے، ایک دوسرے دے نال کوئی تعلق معاملات مطلب نے، او بھی کوئی نہ ہووے تے پھر محبت نفرت وچ بدل جاندی ہے۔ بندہ کاروبار کردا ہے، دکان پاندا ہے، دکان نال محبت کردا ہے، گھاٹا پین لگ جائے تے کہندا پراں پھونک دیو، دکان دی محبت نفرت وچ بدل جاندی ہے۔ ہر محبت بندہ ادو ہی کردا ہے، ہر محبت دے پیچھے کوئی نہ کوئی مطلب ہے۔ بغیر مطلب تے اس کائنات اندر اگر کوئی محبت کردا ہے تے آمینہ دا در یتیم کردا ہے۔ میرے پیغمبر نے اپنے امتیاں نال پیار کیتا ہے، کوئی مطلب نہیں میرے پیغمبر نو، کوئی ماد اللہ لالچ نہیں میرے پیغمبر نو۔ یہ پھر بھی محبت کر دینے، پھر بھی پیار کر دینے، پھر بھی پتھر کھان دینے، پھر بھی میری تیری خاطر جناب گالیاں برداشت کر دینے، پھر بھی میرے پیغمبر رو رو کے اس امت لئی دعا کر دینے۔ او جڑا نبی رات نو اٹھ اٹھ کر کے روے تیرے واسطے، جڑا پیغمبر پتھر کھاوے تیرے واسطے، او جڑے پیغمبر دے دندان پاک کو زخمی کر دیتا جائے تیرے واسطے، اس نبی نال پیار کرنا میرے تیرے تے فرض ہے، میرے تیرے تے ضروری ہے۔ سانو چاہیے دنیا دیاں ساریاں محبتاں پیچھے چھڑ کے پیار کرنا کملی والے دے نال، جیدا پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ ہاتھ نبی دے پھڑائی جسے واقع اپنی چھڑی گل اپنی گل کتھ اپنی بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار تیجا اصول ہے، دنیا کی ساری چیزوں سے بڑھ کر میرے پیغمبر سے پیار کرنا۔ جن سیدنا حضرت عمر نبی پاک نال جا رہے ہیں اینج ہتھاں وچ ہتھ پائے تے حضرت عمر پیار چاہ کے کہندے نے سونیا میں تواڈے نال بڑا ہی پیار کرنا وا۔ آقا فرماتے نے کنہ کو پیار کرنا ہے؟ محبوبہ میں اپنی بیوی بچیاں تو ود کے ہر شے تو ود کے پیار کرنا وا۔ فرمایا جان تو ہی ود کے۔ حضرت عمر چپ ہو گئے۔ میرے آقا فرماتے ہیں عمر ہجے گل بنی کوئی نہیں، ہجے گل بنی کوئی نہیں۔ حضرت عمر نالی فرماتے ہیں سونیا میں اپنی جان تو بھی ود کے تواڈے نال پیار کرنا۔ فرمایا فالانا ہن گل بنی ہے۔ عمر ہن ایمان پورا ہو گیا ہے، عمر ہن محبت دا لطف آ گیا ہے۔ پتہ لگا ہے کملی والے نال پیار اپنی جان تو بھی ود کے کرنا
करना है, अपने माल तो भी वध के करना है, अपनी जायदाद तो भी वध के करना है। अल्लाह सानू कमली वाले नाल सारी दुनिया हत्ता कि अपनी जान तो भी वध के कमली वाले नाल प्यार करन दी तौफीक अता फरमाए। भला सोचिए आप इंज करने आ नबी पाक नाल प्यार सारी दुनिया तो वध के करने आ? ना ना ना, साडे ते हिसाब किताब बड़े अजीब ने, साडे ते तौर तरीके बड़े अजीब ने। सानू ते रिश्तेदार कह देन असी बैंड बाजा भी बजा लेने आ, सानू ते रिश्तेदार कह देन असी ढोल ढमक्का भी खड़का लेने आ, सानू जनाब रिश्तेदार कह देन ते असी उन्हां दे मगर लग के कंजरियां सद के नाच गाना भी करवा लेने आ। एदा मतलब है फिर बरादरी अगे होई ना, एदा मतलब फिर धी पुत्र अगे होए ना। ए सारियां गल्लां छड़ दियो, कमली वाले पक्की सच्ची मोहब्बत कर लो, सब कुछ पीछे, कमली वाले दा प्यार सब तो अगे। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां, पर्दे च मेरियां मावां भैणां बैठियां होणगियां, मैं उन्हां वास्ते भी एक गल जिक्र कर देवां। हदीस पाक बुखारी शरीफ दे अंदर हजरत अब्दुल्ला बिन मसूद रज़ी अल्लाह तआला दे कोल एक औरत आई, उन्होंने कहंदे ने उम्मे याकूब, औरत की कुनियत है उम्मे याकूब। आके कहने लगी ऐ अब्दुल्ला बिन मसूद तुसी हदीस बयान कर दियो, नबी पाक ने आख्या जेड़ी औरत अपने चेहरे तो बाल उखड़वाए, बाल उखेड़े चेहरे दे, ओदे ते अल्लाह दी लानत है। आपने फरमाया बिल्कुल नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस है। वो कहंदी है ते जे तुहाडी अपनी बीवी ये काम कर दी होवे ते फिर ते फरमाया फिर काहदा रौला है, तू औरत जात है मेरे घर जा सकनी है, मैं इत्थे बैठा वां, जा भला जाके वेख के आ। औरत हज़रत अब्दुल्ला बिन मसूद दे घर गई, वापस आई, आके कहंदी है मैं वेख के आई हां तेरी बीवी नबी पाक दी नाफरमानी नहीं कर दे। पर मैं गल सुन मेरी ये बहना, अगर मेरी बीवी अल्लाह दे पैगंबर दी नाफरमानी कर दी हुंदी, मैं एक रात भी अपनी बीवी नूं अपने घर विच ना रहन दिंदा। इनू कहते ने मोहब्बत, बीवी दी मोहब्बत पिछे, कमली वाले दी मोहब्बत अगे। और बीवी भी नबी पाक दी ना फरमान होवे ते बीवी नू समझाना है, बीवी दे मगर नहीं लगना, मगर के दे लगना है मुहम्मद रसूलुल्लाह। हुण तुसीं माशाअल्लाह घर जाना है ना ते घरे जाके चेक करना है कि तुहाडियां जड़ियां बीवियां ने ओ किताब सुन्नत दी मुखालफत नहीं करदियां, जे करदियां होणगियां फिर तुसीं डकना है, डक लोगे ना। बड़ा औखा काम जे, बड़ा औखा काम जे, क्योंकि जड़ियां ना गवर्नमेंट अजकल बड़ियां डाडियां ने हैं, औखा काम है, लेकिन औखा होवे ते भवें सौखा होवे, गल कमली वाले दी मननी है, मोहब्बत दा नाम है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां, तवज्जो करना हजरात जी वकार, मेरे पैगंबर नाल प्यार पाला, मोहब्बत पाला। ऐ मेरे भाई ने चिट लिखी है, मैं पढ़ देना। लख दुनिया विच सोहणे हुसन पर सबे ओदे तू थल्ले, सारियां मोहब्बतां थल्ले ने। लख दुनिया विच सोहणे हुसन पर सबे ओदे तू थल्ले, नबियां विचों ओंदी लोको दुनिया विचों ओंदी लोको हो गई बल्ले बल्ले। बोलो अल्लाहुम्मा सल्ले अला सय्यिदना मुहम्मदिन, अल्लाहुम्मा सल्ले अला सय्यिदना मुहम्मदिन। खोल के कुरान देख शान मेरे पीर दा, नबियां दी लड़ी बिचों मोती जी अखीर दा। जे दियां गल्लां असीं कर दे, जे दियां गल्लां असीं कर दे, ओ मेरे मदनी सरकार। अल्लाहुम्मा सल्ले अला सय्यिदना मुहम्मदिन, अल्लाहुम्मा सल्ले अला सय्यिदना मुहम्मदिन। अल्लाह अल्लाह तवज्जो करना गदराब तेजी वकार। ये हो गया 3 उसूल। हुण सुनो चौथा उसूल, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नाल जिहड़ा बंदा पक्की सच्ची मुहब्बत करदा है, ओनू चाहिदा है मेरे पैगंबर दी इत्तिबा करे। की करे?
اتباع کسے کہتے ہیں؟ حضرات تیزی وقار اللہ پاک دے قرآن تے لکھیا ہے، فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی، اتباع فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اور میں میرے پیغمبر اعلان کر کے کہہ دیو ان کنتم، اگر ہو تم جو حبون اللہ، اللہ پاک سے محبت کرنا چاہتے، فتبعونی، پھر میری اتباع کرو۔ اتباع کسے کہتے ہیں؟ اتباع دا مطلب ہوندہ ہے پیروی کرنا، پیروی کرنا کنو کہم دینے؟ انج کرنا جویں نبی پاک نے کیتا، اتباع انو کہم دینے۔ حضرات محترم، جڑا بندہ تہاڈے وچوں نبی پاک نال پکی سچی محبت کردا ہے، اونوں چاہیدا ہے میرے پیغمبر دی اتباع کرے، یعنی جویں نبی پاک نے جتھے جتھے کیتا اوویں کرے، جویں میرے پیغمبر نے خوشی دے موقع تے کیتا اوویں کر، جویں میرے پیغمبر نے غمی دے موقع تے کیتا اوویں کر، جویں میرے پیغمبر نے نماز شروع کر لگیاں کیتا اوویں کر، جویں میرے پیغمبر نے رکوع جان لگیاں کیتا اوویں کر، جویں میرے پیغمبر نے رکوع چوٹ کے کیتا اوویں کر، جویں میرے پیغمبر نے 2 رکعتاں مکمل ہون تو بعد اٹھ کے کیتا اوویں کر، جویں میرے پیغمبر نے نماز پڑھی اوویں نماز پڑھ، جویں میرے پیغمبر نے عید پڑھی اوویں عید پڑھ، جویں میرے پیغمبر نے جنازہ پڑھایا اوویں جنازہ پڑھا، میرے پیغمبر دی اتباع کرنا۔ فتبعونی میرے پیغمبر دے پیچھے پیچھے ٹریا جا، پیچھے پیچھے ٹریا جاؤ، جویں سونا کردا جائے اوویں کردا جاؤ، جتھے کملی والا بٹھا دے وے بیٹھ جاؤ، جتھوں کملی والا اٹھا دے وے اٹھ جاؤ، جتھے کملی والا لگا دے وے لگ جاؤ، جتھوں کملی والا ڈک دے وے اتھوں رک جاؤ، جتھے نبی پاک جان دا حکم دے دین اتھے چلا جا، جتھوں جان تو روک دین اتھوں جان تو رک جا، جڑے کپڑے پان تو منع کر دین وہ کپڑا پانا چھڑ دے، جڑا رنگ پان تو منع کر دین اور رنگ پانا چھڑ دے، جتھے مسکران تو منع کر دین اتھے مسکرانا چھڑ دے، جتھے رون تو منع کر دین اتھے رونا چھڑ دے۔ فتبعونی میرے پیغمبر دے پیچھے پیچھے ٹریا جا، پیدا کرن والے رب دی قسم ہے تو میرے پیغمبر دے مگر چلدا جائیں گا، حوض کوثر تو ہوندا یا سیدھا جنت الفردوس وچ جائیں گا۔ اللہ اللہ میں زندہ باد۔ اللہ میں قربان جاواں، توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا درا۔ بابا جی سمسام یاد ہے اور میں کر سن محمد محمد پکاندا چلا جا، محمد محمد صلی اللہ علیہ وسلم، محمد محمد پکاندا چلا جا، ایکو گیت سمسام گاندا چلا جا، محمد محمد پکاندا چلا جا، محمد مسلمان بن جا، مسلمان ہو جا، نبی جی دی سنت تو قربان ہو جا، تے بدعت دے سر خاک پاندا چلا جا، تے بدعت دے سر خاک پاندا چلا جا، محمد محمد پکاندا چلا جا، اے ہو گیت سمسام گاندا چلا جا۔ اللہ اللہ کروڑوں بار درود و سلام میرے پیغمبر دی ذات پاک تے، خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ یہ ہو گیا چوتھا اصول کہ میرے پیغمبر دی اتباع کرنی، جویں سونا کبھی انج کرنا ہے، جویں کری انج کرنا ہے۔ تے پنجواں اصول بیان کریے، گل مکائیے۔ پنجواں اصول کیڑا ہے؟
एक पिंड विच इकट्ठे रहने आ, एक घर विच इकट्ठे रहने आ, एक शहर च इकट्ठे रहने आ। इकट्ठे रहंदियां लड़ाइयां झगड़े हो ही जाते हैं, वादा घाटा हो ही जाता है। लड़ाई तो बाप बेटे दे भी हो जाती है ना। सियाणे कहते ने जिथे भांडे होण उत्थे खड़का हुंदा ही रहिंदा है। सियाणे कहते ने जिथे घड़ा होवे उत्थे चिक्कड़ हुंदा ही रहिंदा है। सियाणे कहते जिथे अग बड़े उत्थे सेक लगदा ही रहिंदा है। सियाणे कहते जिथे अग होवे उत्थे धुआं हुंदा ही रहिंदा है। जिथे बंदे रहिंदे होण आपस विच रहंदे झगड़ा लड़ाई माड़ा चंगा वादा घाटा हुंदा ही रहिंदा है। कदी कोई जमाती मसला, कदी कोई इख्तलाफी मसला, कदी जनाब कोई जाती मसला। इख्तलाफात होते ही रहते हैं। इख्तलाफात का ये मतलब नहीं है कि हम एक दूसरे के ऊपर कुफर के फतवे लगाएं। इख्तलाफात का मतलब ये नहीं असी एक दूसरे का गिरबान फड़िए और यार इख्तलाफात का ये मतलब नहीं असी एक दूसरे के उत्ते परचे करवा देंगे, एक दूसरे बोलना छड़ देंगे, एक दूसरे सलाम लेना छड़ दिए। ना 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 ना, कट्ठे रहने इख्तलाफात होंदे रहंदे ने। लेकिन गल मेरी मैं समझाना चाहना, अगर नबी पाक नाल पक्की ते सच्ची मुहब्बत करना है फिर अपना हर झगड़ा हर रौला हर मसला मेरे पैगंबर दी अदालत अंदर लेके आया कर। जेड़ा फैसला नबी पाक कर देन चुप करके मन लिया कर। ये भी कोई जरूरी नहीं कि सिर्फ इस्लामी मसले नबी पाक को हल करवाने ने। ना ना, जाती मसलियां दा हल भी मेरे पैगंबर को करवाना है। ऐ जिहड़ी मैं आयत पढ़न लगा जरा गौर कीजिए। फरमाया फला व रब्बी का ला युमिनूना हत्ता युहक्किमुका फीमा शजरा बैनहुम सुम्मा ला यजिदू फी अनफुसिहिम हरजम मिम्मा कज़ैता व युसल्लिमू तस्लीमा। इस पूरी ऐप का तर्जमा मैं नहीं करदा, मोटी जी गल जिहड़ी विचों निकलदी ओ बयान करना। अल्लाह फरमाते ने सोनिया जेड़ा तेरा फैसला नहीं मनदा मैं उन्हों मोमन ही नहीं मनदा। ये इस आयत का मफहूम है। ते ये आयत नाज़िल पता कदों इधर शान नज़ूल सुन लो। दो नबी पाक दे सहाबी सन, नबी पाक दे दौर दे दो बंदे ते उन्हां दा आपस झगड़ा हो गया। असीं कहना दीनी मसले नहीं सन, दुनियावी मसले। झगड़ा किस गल दा है? कहंदा जमीन नूं पानी मैं पहले लगाना है, दूजा कहंदा नहीं मैं पहले लगाना है। एक सैयदना हज़रत ज़ुबैर थे, दूसरा एक और बंदा था। एक कहंदा मैं पहले लगाना है, दूसरा कहंदा मैं पहले लगाना। ये हुण कोई इस्लामी मसला तो नहीं ना, ये तो दुनियावी मसला आया ना। जमीन नूं पानी लाना दुनियावी मसला है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां। झगड़ा हो गया है। वो कहता मैं पहले पानी लगाना, दूजा कहता मैं पहले लगाना है। असी लड़ने झगड़ने तो ये दोवें नबी पाक अलैहिस्सलाम को आ गए। हज़रत ज़ुबैर कहते यार आप लड़ते नहीं, आप फैसला नबी पाक को जाके करवाने। अल्लाह दे नबी जे दे बारे कह देन कि तू पहले पानी लगाओ, लगाना का ठीक है। नबी पाक दी अदालत अंदर आ गए। सोने असी पानी लगाना चाहते हैं। ये कहता जमीन मैं पहले पानी लगाना है, मैं कहना मैं पहले लगाना, तुसी देखो किहड़ा पहले लगाए। ते मेरे आका फरमाते ने तुसी मैनू ये दसो कि तुहाडे दोवां विचों जिधरों पानी आउंदा पहले जमीन किहदी आंदी है? ते हज़रत ज़ुबैर दा करदे ने महबूबा जेड़े पासों पानी आ रहा है पहले जमीन मेरी आंदी है, बाद अंदर जमीन दी आंदी है। ते मेरे आका फरमाते ने पहले पानी लाम दा हक भी तेरा बनदा है, क्योंकि जिधरों पानी आ रहा पहले जमीन तेरी आंदी है। तू पानी पहले ला लिया कर, लेकिन अपने भरा दा ख्याल करया कर, बाद अंदर पानी उन्होंने दे दिया कर। वो कहता जिहड़ा दूजा वो कहता जी ज़ुबैर तुहाडी हज़रत ज़ुबैर रज़ी अल्लाह ये तुहाडी फुफी दे जो बेटे होए तुसीं दी हक विच फैसला कर दिता है। हाय बस इन्नी गल ज़ुबान ते निकलण दी देर है। अल्लाह पाक ने आसमान तो आई आयत नाज़िल कीती जिहड़ी मैं पढ़ी है। फला व रब्बिका ला युमिनूना हत्ता युहक्किमुका फीमा शजरा बैनहुम। सोहणिया इनू कह देना जेड़ा तेरा फैसला नहीं मनदा मैं रब दा ईमान नहीं मनदा। और लोगों की समझ आई असी लड़ी जाने, असी एक दूसरे ते फतवे लगाई जाने, एक दूसरे नाल सलाम लेना छड्डी जाने, एक दूसरे के कोल बहना छड्डी जाने। इंज नहीं करना चाहिए। झगड़ा कोई भी होवे उस झगड़े नूं मेरे पैगंबर दी अदालत अंदर लै करके आ जाओ। जेड़ा फैसला कमली वाले कर देन चुप करके मन लाओ। हदीसां अज भी साडे कोल
موجود نے حدیثاں دیاں کتاباں ساڈے کول موجود نے سارے مسئلے انہاں وچ لکھے ہوئے نے مثال دے طور تے میں ایک گل بیان کراں اور بات ختم کراں اللہ اللہ ویکھو نا کئیاں سالاں تو جھگڑا پیا چلدا ہے بریلوی بھائی کہندے نے اسی اذان تو پہلا صلات پڑھنی ہے اہل حدیث کہندے نے اسی نہیں پڑھنی لڑن دی کادی لوڑ ہے جھگڑن دی کادی لوڑ ہے ایک دوسرے تے فتوی لگان دی کادی لوڑ ہے ایک دوسرے دا گربان پکڑن دی کادی لوڑ ہے ایک دوسرے دے پرچے گرام دی کادی لوڑ ہے لڑنو جنہاں کول کملی والے دا دین نہ ہووے لڑنو جنہاں کول قرآن نہ ہووے لڑنو جنہاں کول سونے دی حدیث نہ ہووے او یارو اسی نبی پاک دے امتیاں سی بھرا بھراواں ایک ملک وچ کٹھے رہنے ہاں ایک پنڈ وچ کٹھے رہنے ہاں کیوں لڑنے ہاں آؤ میں تانوں حال دسنا وا سوکھا جائیدا حل ہے اذان کیڑا اج تو چلی ہے اذان نبی پاک دے دور تو چلدی آ رہی ہے میرے پیغمبر کے سامنے اذان 5 مرتبہ ہوا کرتی تھی کہ نہیں ہوا کرتی تھی دن رات اندر میرے پیغمبر دیاں سامنے 5 مرتبہ اذان آکھی جاندی سی آؤ نا اپاں حدیثاں کھول لینے ہاں بخاری کڈ لینے ہاں مسلم کڈ لینے ہاں حدیث کی جتنی صحیح حدیث ہیں ساری جمع کر لینے ہاں تے ساریاں وچوں ویکھ لینے ہاں جتھوں نبی پاک دے دور وچ اذان شروع ہوندی سی آپاں اذان اتھوں شروع کر لینے ہاں جے نبی پاک دے دور وچ اذان صلات تو شروع ہوندی سی تے اللہ دی قسم آپاں اتھوں شروع کر لینے ہاں تے جے نبی پاک دے دور اندر اذان صلات تو بغیر اللہ اکبر تو شروع ہوندی سی اللہ دی قسم آپاں اتھوں شروع کر لینے ہاں نہ جھگڑا ہے نہ لڑائی ہے نہ فساد ہے اے تے محبت دی گل ہے اے تے پیار دی گل ہے اسی نبی پاک دے امتیاں لڑ دے چنگے نہیں لگ دے ایک دوسرے دے بارے طرح طرح دیاں گلاں کر دے چنگے نہیں لگ دے نبی پاک نال جڑا بندہ سچی پکی محبت کردا ہے او دی نشانی ہے وے اونوں جدوں نبی پاک دی حدیث سنا دیو گے وہ اپنا جھگڑا واپس لے گا اپنا رولا واپس لے گا اپنی گردن جھکا کے کہے گا بھائی میرا رولا مک گیا میں کملی والے دی گل منن واسطے تیار ہاں کیونکہ اللہ پاک نے ساری کائنات دے وچوں میرے پیغمبر نو اونچا بنایا ہے اللہ تو بعد اس کائنات اندر سب تو اونچا جج میرا پیغمبر سب تو اونچا لیڈر میرا پیغمبر سب تو اونچا حاکم میرا پیغمبر تائیں فقیر نے آکھیا ہے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے سارے ایک باری خوش ہو کے کہہ دو سبحان اللہ اللہ جڑے مسجد ماشاءاللہ بیٹھے نے اللہ دے پرونے تسی بھی ذرا اچھو کے کہو سبحان اللہ اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے میں جاندیاں لے لینے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے نالے نبیاں دا خاتم بنا چھوڑے آئے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے پڑھ رب دا قرآن تازہ ہو جائے ایمان من مدنی نو جج جے تو ہے مسلمان من مدنی نو جج جے تو ہے مسلمان ایویں ہورانو سر تے چڑھا چھوڑے آئے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے اللہ اللہ نے قربان جاواں خالق کائنات دا قرآن تے میرا سلام فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم اللہ پاک ایمان ودامن لئی کہہ رہے نے محمد الرسول اللہ محمد الرسول اللہ اللہ بابا جی نو صحت دے اللہ بابا جی دی لمبی عمر کرے میں تے وے حساب لایا جے اے بابا جی نا اے بابا جی جڑے نے نا وچوں جوان نے اتوں کیسنگ بابے والی چاڑی ہوئی سے اللہ پاک انہوں نے صحت دے تندرستی دے جڑا تسی آکھیا نا او میں بڑی دیر ہوگی پڑھیا میرے ذہن چ نہیں ہے گا تے میں ہور اشعار مینوں کہہ رہے نے میں دو نظم پڑھ دینا تواڈے سامنے ذرا توجہ کرنا نام آقا
جہاں بھی لیا جائے گا ذکر ان کا جہاں بھی کیا جائے گا ذوق ہی ذوق سینوں میں بھر جائے گا ساری محفل میں جلوے لپک جائیں گے ہم اکیلے مدینہ نکل جائیں گے اور گلیوں میں قصداً بھٹک جائیں گے اے مدینے کے زائر خدا کے لیے داستان حرم مجھ کو یوں مت سنا بات بڑھی جائے گی دل مچل جائے گا میرے محتاط آنسو چھلک جائیں گے ہم اکیلے مدینہ نکل جائیں گے اور گلیوں میں قصداً بھٹک جائیں گے۔ دوبارہ آواز سے دعا کر لو جتنے مسلمان